صدقے او میری دل جان سونیا، تیرے صدقے او میری دل جان سونیا، تیرے صدقے او میری دل جان سونیا، کرنا تیرے اتے جان قربان سونیا، تیرے صدقے او میری دل جان سونیا۔ اما علیمہ فرماندی ہے سونا تیرے جیا دنیا تے بال کوئی نہیں، سونا تیرے جیا دنیا تے بال کوئی نہیں، ود تیرے کولو دنیا تے لال کوئی نہیں، ود تیرے کولو دنیا تے لال کوئی نہیں، بنیا تیرے پارو بنیا تیرے پارو سارا جہان سونیا، تیرے پارو بنیا تیرے پارو سارا جہان سونیا، سونا تیرے صدقے او میری دل جان سونیا۔ بس آخری ربائی پڑھنی ہے تے گل ختم کر دینی ہے۔ میں آخیا حلیمہ تو تے غریب سن، تینوں پوچھدا بھی کوئی نہیں سی، تینوں جاندا بھی کوئی نہیں سی، دس تے صحیح کمال تینوں کیویں ملیا ہے؟ تے سوڑی حلیمہ فرماندی ہے نام سے نہ پاؤ چھٹکی، تصورات دی دنیا دے اندر حلیمہ دے پہلے والے حالات سامنے رکھو، جدو لوکاں نو پانی بھی نہیں دے دیاں سن، دائیاں انہوں سلام نان کر دیاں، جے اگر گوانڈیاں کولو آٹا منگن جاوے آتے حلیمہ نو کوئی نہیں دیندا، چونکہ غریب اتنی سن پر سونے نو اٹھایا ہے۔ تے میں کیا حلیمہ اے تانوں مقام کیویں ملیا ہے؟ تے او پہلے والے حالات سامنے رکھ کے ہن شعر سن، اللہ دا ولی کہندا نام سے نہ پاؤ چھٹکی، تے نام سرسائی، نام دولا، نام دولا او نایو ماسا، تے ہن گل رتیاں تے آئی، میرا کوئی کمال نہیں، میرے تے رب دا فضل ہویا ہے۔ اللہ کہندا حلیمہ
ہن ادوں تک میرے محبوب دا میلاد پورا نہیں ہوئے گا جدوں تک تیں دا تذکرہ نہیں ہوگا۔ سبحان اللہ، ماشاءاللہ۔ اس واسطے اللہ رب العزت دی ذات اپنی رحمت و فضل دے نال میلاد شریف جڑا ہویا ہے قبول فرماوے۔